عرض کیتی جبریل قدماں نو چم کے اتھو گل چھڑی سی جبریل مصطفیٰ دے قدم چم رہے نے اللہ نے فرمایا جبریل تینو کستوری دے اوٹ تاں دیتے نے معراج دی رات ہوئے گی اے جبریل اپنے ہوٹھاں نال میرے مصطفیٰ دے قدماں نو بوسہ دیویں گا عرض کیتی جبریل قدماں نو چم کے چلو آقا رب دا پیام آگے آئے اے آمنہ دلال جس گھڑی دا انتظار کر رہے سن آسمان والے فرشتے جس گھڑی دا انتظار کر رہے سن ملائکہ جس گھڑی دا انتظار کر رہے سن سارے جس گھڑی دا انتظار کر رہے سن اے اللہ دے حبیب گئیے عرض کیتی جبریل قدماں نو چم کے چلو آقا رب دا پیام آگے آئے سواری لئی حاضر ہے بورا کیا آقا تے واگاں پھڑن لئی غلام آگے آئے جبریل عرض کر دینے اے آمنہ دے لال اے وہ دعا دے چوالے آج بیدار ہو جاؤ آسمانہ دی سیر کرانی ہے ان اللہ اشتاقا الہ لکائی کا یا رسول اللہ اے آمنہ دے لال اللہ رب العالمین توڑا دیدار کرنا چاہتا ہے توڑی زیارت کرنا چاہتا ہے بار بار مصطفیٰ دے قدم چم کے معراج کر رہے ہیں پھر معراج دا سبب کیے آسمان دے فرشتے اللہ رب العالمین نے سدرۃ المنتہا تے فرشتیاں دی ڈیوٹی لائیے جڑے آسمان دے جنہ دی ڈیوٹی ہے اے فرشتیوں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ رب العالمین نے فرمایا فرشتیوں میں بھی اپنے حبیب تے درود پڑھنا وا تسی بھی میرے حبیب تے درود پڑھو وہ آسمان والے فرشتیاں دی ڈیوٹی اللہ دے حبیب تے درود پڑھنا فرشتے عرض کر دینے اے باری تعالیٰ اسی ہر روز درود پڑھنے ہاں محمد دی ذات تے درود پڑھنے ہاں سونے محمد تے درود پڑھنے ہاں سونے محمد دا چہرہ سامنے نہیں ہوندا عشق جے ایسا ماحول بھی پیدا کر دے ایسی گھڑی بھی لیا ایسا وقت بھی لیا بس سونا محبوب سامنے ہوئے سونے محبوب دے چہرے نو ویکھ کے اسی حضور دی ذات تے درود پڑھیے فرشتے درود پڑھ دینے مومنوں پڑھتے رہو تم اپنے آقا پر درود مومنوں پڑھتے رہو تم اپنے آقا پر درود ہے فرشتوں کا وظیفہ الصلاۃ مل کے پڑھو ہے فرشتوں کا وظیفہ الصلاۃ والسلام فرشتے عرض کر دینے باری تعالیٰ انج دا ماحول پیدا کر دے او کالے کمرے والا محبوب محمد سامنے ہوئے اسی سونے محبوب دے چہرے نو ویکھ کے درود پڑھیے اللہ رب العالمین نے فرمایا فرشتے گھبراندے کیوں 27 رجب دی رات ہوئے گی 27 رجب دی رات ہوئے گی میں خدا زمین دا نظام روک کے آسمان دا نظام روک کے محمد نو عرش تے بلاواں گا سارے مل کے محمد تے درود گے میرے وقت بھی آیا تسلیاں دینے واسطے عرش اولا تے بلایا کیوں سارے نبی شانہ والے نے لیکن محبوب آئے گا اکسا دے اندر تو انو سارے انو جمع کر کے محبوب دا مقتدی بنا کے دساں گا لوگوں سارے ہی شانہ والے نے لیکن جڑا شان اور مرتبہ اللہ نے اپنے حبیب نو دیتا ہے کسے نبی نو نہیں ملا اس تو واسطے سیانے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے نبی سارے شانہ والے نے اللہ نے ابراہیم علیہ السلام نو معراج کرایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ ابراہیم علیہ السلام نو معراج کرایا زمین و آسمان دی بادشاہت وکھائیے عیسیٰ علیہ السلام نو معراج کرایا
بر رفع اللہ علیہ، اللہ نے آسمان تے بلایا ہے، موسیٰ علیہ السلام دا معراج کیے، وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، موسیٰ علیہ السلام دا معراج کیے، اللہ نے موسیٰ علیہ السلام نال گلاں کیتیاں نے، کوہ طور تے بلایا ہے، اپنی تجلی وکھائیے، کسی نو چوتھے آسمان تے بلایا ہے، کسی نو کوہ طور تے بلایا ہے، لیکن اللہ دے حبیب او شانہ والے نے سامنے حبیب نو بٹھا کے رب نے گلاں کیتیاں نے۔ یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے، رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ روح کونو مکان کو نکھارا گیا، سب کی بے چینیوں کو قرارا گیا، روح کونو مکان کو نکھارا گیا، سب کی بے چینیوں کو قرارا گیا، عرشیوں کی ندا فرشیوں کی صدا، حیدر مصطفیٰ تیری کیا بات ہے۔